پاک صلی اللہ علیہ وسلم دے بوئے تے آن گے، آمینہ دے لال دے بوئے تے آن گے، سیدہ طیبہ طاہرہ نبی پاک دے پیارے غلاموں سیدہ فاطمہ دے ابا جان دے بوئے تے آن گے، میرے آقا فرمان گے لوگو آ گئے ہو، عرض کرنگے سونا سارے آندے بوئے تے گیا، کدی کسے دے دروازے تے کدی کسے دے بوئے تے کدی کسے دے بوئے تے، سارے آن فرمایا ہے اذهبوا الى غیری، میرے آقا نے فرمایا لوگو آ جاؤ، جس دا کوئی نہ ہوئے اس دا سونا محمد ہندائے، جن دا کوئی نہ ہوئے ان دا سونا محمد ہندائے، تو سونا تیرا نام بھی سونا، تیرا سونا شہر مدینہ آزم ایڈا سونا ماہی، جنو ویکھیا ٹھرے داسینا۔ جب سارے لوگ نبی پاک کے دروازے پہ آئیں گے، میرے آقا رب دی بارگاہ چ سجدہ کرنگے، اللہ اکبر کنا سونا سجدہ ہے، لوگوں نبی پاک کنا واسطے سجدہ فرما رہے نے، اپنی امت واسطے سجدہ فرمائیں گے، نبی پاک جب سجدے میں سر رکھیں گے اکھان وچوں آنسو آنیں گے، نبی پاک روڑیں گے، رب فرمائے گا جبریل جی سونے کی حکم ہے، رب فرمائے گا جبریل میرے یار نو کہہ دے سجدیوں سر اٹھا لے، جبریل سجدیوں سر اٹھا لے، میرے آقا دی بارگاہ چ جبریل آنگے، سونا رب دا حکم ہے سجدیوں سر اٹھا لو، میرے آقا فرمانگے جبریل انی دیر تک نہیں اٹھانا جدوں تک میرے سارے گناہگار جنت دے اندر نہ چلے جانگے، تب تک نہیں اٹھاؤں گا سر جب تک سارے لوگ اے گناہگار اے سیاکار اے بدکار اندر نہ چلے جانگے۔ واہ مدینے والے واہ سونے آپ رب دے نال مخاطب ہو کے فرمانگے، سونا سارے ادوں اٹھانا ہے جدوں سارے جنت دے اندر جانگے، ککھ سواد نہ مصری اندر کھنڈاوی چکھ ڈٹھیاں انہاں ساریاں چیزاں نالو گلا سجن دیا مٹھیاں، انہاں ساریاں چیزاں نالو گلا ماہی دیا مٹھیاں، میرے آقا فرمان گے جبریل سر نہیں اٹھانا، جبریل سر نہیں اٹھانا، سونے کیویں راضی ہوندے ہو، سارے ادوں اٹھانا ہے جدوں سارے میرے امتی جنت دے اندر نہ چلے جان، رب فرمائے گا جبریل
میرے یار نو کہہ دے سارے اٹھا لے جویں تو راضی ہے اوے محمد دا رب بھی راضی ہے جیسے تم راضی ہو ویسے آپ کا خدا راضی ہے تو نبی پاک نے سجدہ کن کے لیے کیا میرے لئی کیا تھوڑے واسطے کیتا لوگو اسی نبی پاک دے غلاماں نبی پاک دے امتیاں نبی پاک دے عاشق